کچھ نہیں۔ اللہ دے ابراہیم خلیل علیہ السلام نے کیا لوگو دن قیام دے نہ مال کم آنے نہ اولاد کم آنے، اتنے قلب سلیم کم آنا۔ اللہ نے صرف اینوں ویکھنا دل وکھا، اینوں کو روک تے نہیں لگا، یہ شبہات تے نہیں، اللہ دے بارے قیامت دے بارے رسول دے بارے کتاب دے بارے انہاں دے بارے شکاں چ نہیں پیا، سوال تے نہیں پیدا ہوئے۔ یہ تو بچ گیا پھر شہوات وکھا کہ من پسند شیاں تے نہیں سی پھس گیا، مرغوبات دے مگر تے نہیں سی نٹ پیا، دولت کٹھی کرن بیویاں عورتاں، جڑا انہاں دعاں تو کھرا ہاں تیرا دل پاک صاف ہے، تو ستھرا دل ہے تیرا۔ اس پاروں ہی خواجہ شیرازی رحمۃ اللہ علیہ فرماؤں دے قیامت دے دن ہر شے لے کے لوگ پیش ہوئے، میں اللہ دے سامنے ایک ایسا دل رکھیا جدے سوائے وہ دی محبت دے کوئی شے نہیں۔ اللہ پاک نے فرمایا ہے جنیاں نے جو کچھ پیش کیتا نا انہاں تو ایک دی بھی میرے نزدیک کوئی قدر نہیں، نہ انہاں نمازاں دی نہ انہاں حجاں دی، سب بے روح ہیں تیری محبت، جز محبت ہر چے بردم روز معاشر قیامت دے محبت پر دل نو بیٹھیا، محبت آپ ہی نہیں طاقتور ہے کہ از محبت سانگا ذریں شاید پتھر سونا بن جاندے ہیں اور زہراں جڑیاں مٹھیاں ہو جاندیاں۔ یہ مٹھیاں ہونے والی گل ہے کہ موت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ بات دوسرے پاسے نہ گئی مگر بات وہی چل رہی۔ صحیح مسلم مجاہدین کھڑے ہیں، حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ صحابی رسول عبداللہ ابن قیس اگے صفاں دے ہوئے کیا لوگو میں اللہ دے رسول علیہ السلام کو سنیا کہ جنت دے دروازے تلواراں دی چھاں تھلے، اے تلواراں نا کافراں دی سمجھو، یہ تھلے جنت دے دروازے کھول گئے، جنت جان دی راہ بن گئی ہے۔ ایک پھٹے پرانے لباس والا مسکین صحابی سے یہ بات دا دی، اس آکھیا ابو موسیٰ دس کہ گل تو رسول اللہ کو سنی؟ حضرت ابو موسیٰ نے کناں تے انگلیاں رکھ کے آکھیا کہ میرے کن بہرے ہو جان اگر میں نہ کنا نہ رسول اللہ نے فرماؤں دیا نہیں سنیا۔ انہیں جدوں سنیا اثر کی ہوا پھر انہوں نے ساری جنی فوج کھڑی تھی، انہوں نے کہا السلام علیکم ورحمۃ اللہ، کس گیا، کنیاں نو قتل کیتا تے نال آپ ماریا گیا۔ اس گل